فقیر کہنے لگا بادشاہ میں نوینا دست جتھے ہمیشہ واسطے چلے آئے اس علاقے واسطے اس وطن واسطے کی تیاری کر کے چلے آئے. بادشاہ لا جواب ہو گیا, پلکاں تے آنسوان دی برسات آ گئی, رخسار بھر گئے پلکاں تے آنسو اتنے زیادہ. ہاتھ جوڑ کے کہنے لگا بابا تو تے میری عقل تو پردہ ہٹا چھڑے ہے, تو تے مینوں عجیب سوچاں جو مبتلا کر چھڑے ہے. میں تے اگاں دی کوئی تیاری نہیں کر سکا, میں تے اگاں دی کوئی تیاری نہیں کر سکا. اس وقت بابا جی نے فرمایا بادشاہ سلامت ہن دس جتھے 3-4 دناں دا رہائش 3-4 دناں دا رہنا بہنا تے مہینہ پہلے تیاریاں جتھے واپس ہی مڑ کے نہیں آنا اتھوں واسطے کوئی تیار نہیں کر سکا. آج دس بادشاہ سلامت پاگل تو میں یا پاگل میں؟ اچھی سن بولو یار, آج میں نو دس پاگل میں یا پاگل تو میں؟ بادشاہ رو کے کہنے لگا بابا جی پاگل میں جنہیں 2 دناں دے 4 دناں دے شکار واسطے مہینہ تیاریاں تے جتھے ہمیشہ چلے کوئی تیاری کدے سوچ ہی نہیں آئی مینوں قبر تے حشر دی. تے بابا جی کہنے لگے بادشاہ نے گل تے دس اس بڑے مجمع دے اندر جس دن تو اعلان کیتا سی پاگل کون ہے؟ اگر تیری ہزاراں دی اس رعایا دے اندر پوری بادشاہی دے اندر میں کھڑا ہو کے کہہ دیندا کہ پاگل بادشاہ تو ہے, تو میرا سر قلم کر دینا سی, تو میرا سر تن تو جدا کر دینا سی کہ میری حد تک ہو گئی. تحقیر کی تھی بابے نے, ہزاروں دے مجمع دے اندر میں نے پاگل کرا دیتا ہے. بادشاہ آج دے دیہاڑے واسطے میں لوگاں دیاں گلاں بھی برداشت کیتی ہیں سر. آج دے اس وقت واسطے میں تن سمجھانا چاہندا سی بادشاہ پاگل میں نہیں پاگل تو ہے. تے بابا جی نے انگوٹھی اتاری تے انگوٹھی اتار کے بابا کہنے لگا بادشاہ ہن دس دے انگوٹھی دا حقدار میں آیا, انگوٹھی دا حقدار تو ہے. بادشاہ دے ہاتھ جڑ گئے, سر جھک گیا, ہچکی بند گئی تے رو کے کہنے لگا بابا اس انگوٹھی دا حقدار تو نہیں ہے, انگوٹھی دا حقدار میں آؤ. اللہ قرآن دے اندر اعلان فرماتا ہے السماء انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ يَا أَيُّهَا الْإِنسَانُ مَا غَرَّكَ بِرَبِّكَ الْكَرِيمِ. وے نامور بے نشان کیسے کیسے زمین کھا گئی, نوجوان کیسے کیسے جگہ دل لگانے کی دنیا نہیں ہے, یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے. یہ دنیا نہیں منزل ساڑھے دور دراز بسیرے ملک فلک سب یہ ٹھاوس دے ساڑھی بستی ہور اگیرے لاہوتی پرواز یہ ساڑھی ساڑھے رتبے بہت اچیرے آزمی اصل مقام اساڑا جتھے ذات قدیم دے دے. آئیے میری سرکار دے غلام روز دے اٹھتے جنازے اپنے کندیاں تے لے کے اپنے اسی پیاریاں نو چلنے آ قبرستان دی دیر نگری دیاں والے کر کے آنے آ. پر کدی سوچیاں کوئی نہیں آج کسے نو لے کے چلے تمہیں کل اسے کندیاں تے سوار ہو کے چلنے. آ میری سرکار دے غلام اے وقت نو فائدہ غنیمت سمجھ, وقت دوبارہ کسی دے ہاتھ نہیں آئے گا. ایک سیکنڈ گزر جائے ساری دنیا زور لگائے مڑ کے نہیں آئے گا. اس سے واسطے اللہ قرآن دے اندر فرماتا ہے یا ایھا الانسان ما غرک بربک الکریم. وہ اپنے
اپنے رب بارے دھوکھا کھا کے پھرنا ہے. انسان سوچتے صحیح دنیا تو دھوکھا کھا گیا نا, چکا چون تو دھوکھا کھا گیا, روپے پیسے تو شہرت تو عزت تو آبرو تو دھوکھا کھا گیا کہ شاید یہ دنیا دی زندگی ہمیشہ دی زندگی. نا اگر اج جوانے تے کل پڑھاپا ضرور آئے گا, اج سیاہ بال نے کل نو سفید ضرور آ جان گے. حضرت سیدنا یعقوب علیہ السلام بنی اسرائیل دے بڑے با کمال نبی نے, تے ملک الموت علیہ السلام نال آپ دی بڑی دوستی سی. آپ نے فرمایا ملک الموت تیری میری یاری تتا ہے نا کہ خطرے دا کوئی مسئلہ آ جائے, خطرے دی علامت ہوئے تے یار یارہ نو آگاہ ضرور کر دیں دے. تے تو مہربانی کر جدو میری موت آئے نا تے میرے والے کوئی قاصد ضرور بھیج دینا تاکہ میں اپنے بچیاں نو کسی دے ذمہ لگاواں گا, اپنے معاملات کسی دے ذمہ کر دیاں گا. تے ملک الموت نے عرض کی تھی اللہ دے پیارے نبی گھبراؤ نہیں, میں ضرور قاصد بھیجاں گا جڑا تھوڑی موت تو پہلے تو انہوں اطلاع کر دے گا اور تسی اپنے معاملات سنبھال لینا. اللہ دے پیارے نبی حضرت یعقوب علیہ السلام وقت گزردا گیا, سیاہ بال سفید ہو گئے, کمر جھک گئی, نظر کمزور ہو گئی, دوستان عزیز اعضاء کمزور ہو گئے, ہڈیاں دے اندر طاقت نہیں رہی. ملک الموت علیہ السلام موت دا پیغام لے کے آئے. حضرت یعقوب علیہ السلام نے فرمایا حضرت تیار ہو جاؤ, میں تو لین واسطے آیا. رب دا نبی فرماتا ہے او ملک الموت تو یاری نہیں نبھائی, تو میرے نال وعدہ کیتا سی میں تواڈے ول قاصد ضرور بھیجاں گا, مگر کوئی قاصد نہیں آیا, کوئی تیرا پیغام لے کے نہیں آیا, کوئی پیغمبر کوئی ڈاکیا نہیں آیا. اللہ دے پیارے نبی دی بارگاہ دے اندر ملک الموت کہنے لگے اے پیارے پیغمبر تسی کہندے ہو قاصد نہیں آیا, تسی ایک قاصد دی گل کر دے ہو, میں 4 قاصد روانہ کیتے نے. ایک قاصد دی گل کر دے میں تے 4 بھیجے سن. فرمایا یار کوئی نہیں آیا. عرض کرن لگے ملک الموت سنو جی میں قاصداں نے نشانیاں دس دینا. فرماون لگے دس کیسا قاصد آیا؟ فرمایا غریب نواز تواڈے بال کالے سے سفید ہو گئے, پہلا قاصد آیا. بولو سبحان اللہ. تو پھر تواڈی کمر سیدھی سی ٹیڑھی ہو گئی. دوسرا قاصد آ گیا, نظر تیز سی کمزور ہو گئی. تیسرا قاصد آ گیا, ہڈیاں جوان سن مضبوط سن, تسی بڑے بڑے مضبوط کام کر دے سی, یہ ہڈیاں کمزور ہو گئیاں. یہ میرا چوتھا قاصد آ گیا. غریب نواز تسی کہندے ہو قاصد کوئی نہیں آیا, اس واسطے تے سلطان العارفین فرما دیں اگلے پہرے جے کچھ نہیں کھٹیا تے دیگر لوکی کر سے جا جا دمنو سر سے جھوک لڑے سی تے مڑ پچھتا سے جدوں جو بیگانی بڑھ سے کامل تے نیک وسیلہ تا بیڑے رسول تے چڑھ سے